اے سرما تغادائے مازاغ دے ڈورے میں اللہ نے فرمایا ماذا غلب سرو میں تغال پروردگار نے ارشاد فرمایا میرے یار نے میرے والے انج بیٹھے آ میرے یار نے آنکھ جھپکی نہیں کملی والے ٹک ٹکی لا کے رب وال پہ ویکھ دین نوجوانوں سیال کھوڑ دے رہنے والے قرب و جوان تو آنے والے ایتھے اکھ نبی دی دا ذکر ہو رہا ایتھے تیرے میرے نبی دی اکھ دا ذکر ہے اللہ دے نبی ابراہیم علیہ السلام دی اکھ دا ذکر اللہ دے قرآن نے فرمایا وَكَذَلِكَ نُرِي إِبْرَاهِيمَ مَلَكُوتَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ فرمایا اسا ابراہیم نو زمین تے آسمان دے ملک دکھا دیتے ابراہیم پتھر تے کھڑے تے پرتے تے کلو کہ آپ نے اس طرح کر کے نگاہ اٹھائی تے اللہ فرماندہ زمین تے آسمان دے سارے ملک ابراہیم دی اکھ نے ویکھ لے ہن اے ابراہیم دی اکھ کہ زمین دے فرشتے کھلو کہ آسمان تے زمین دے سارے ملک پہ ویکھ دی یہ تے نبی دا مقام ہے نا اللہ دے قرآن نے نبی دے غلام دی اکھ دا ذکر بھی فرمایا کچھ بولو پہلے سن لو نا دوسرے دی اکھ کیسی ہے پھر وانڈ کریں گے حضور دی اکھ کیسی ہے قرآن تو سنو دوسرے دی اکھ کی کمال کر رہی ہے ابراہیم علیہ السلام دی اکھ زمین تے کھلو کے آسمان تے زمین دے سارے ملک دیکھ رہے سلیمان علیہ السلام اپنے دربارے چے بیٹھ کے فرما رہے میں نے ملکہ بلقیس دا تخت درکارے ملکہ بلقیس آ رہی ہے او دے آمد تو پہلے او دا تخت اتھے ہوئے انہوں پتہ لگے میں کتنی عظمت والا اچھا تے بولو عظمت اپنی دکھانی فرما رہے نے کون ہے جڑا او دا تخت لے کے آوے یہ بڑی لمبی بات انشاءاللہ میں تو سلیمان علیہ السلام دا قصہ تفصیل نہ سنانا کس ویلے او دے چھ مزید دیا میں انشاءاللہ تفصیلات عرض کرانگا فرما کون جڑا تخت لے کے آوے جن اٹھیا تو کہنے لگا اے اللہ دے نبی حضرت سلیمان علیہ السلام میں لے کے آنا فرما کدو تک تہاڈی اس نشست نو برخاست ہون تک میں جدو تک تو ساں تخت اٹھنا ہے اپنی مجلس نو برخاست کرنا تخت آ جائے گا اللہ دے نبی دی آنکھ دا کمال ویکھ فرما میں نے پتہ ہے تو پہلے بھی لیون والا ہے وے فرما میں نے اس تو پہلے چاہی دے اللہ دے قرآن نے فرما او کھڑا ہویا کون فرما وقال الذی عندہ علم من الکتاب او جے دے کل کتاب دے وچوں علم سی کتاب دا علم نہیں کتاب دے وچوں وقال الذی عندہ علم من الکتاب جے دے کل کتاب دے وچوں علم سی تے جے دے کل کتاب دے وچوں علم سی او دی آشان ہے تے جے دے اتے کتاب نازل ہوئی بھائی او تخت بے کے پہ پوچھ دا ہے کہ تو ہاڑے چکو ہے جڑا تخت لے کے آوے اے ہن اپنے ملک جو بیٹھے نے او یمن تو ٹر پئی او دا تخت لے کے آنا ہے جنہوں ہزاراں لوگ نہیں اٹھا سکتے اللہ دے قرآن نے فرمایا وقال الذی عنده علم من الكتاب انا آتيك به قبل ان يرتد اليك طرفك او اٹھیا جی دے کل کتاب دے وچوں علم کہنے لگا نبی اللہ آنکھ بند کر کے کھولو تخت آ جا جڑا جاگ دا بس ہو بولے میں پہلے ارد کیتا وقت تھوڑا گلان زیادہ نے اکھیاں دا ذکر ہی کری جاماتے ہن او بیٹھا نبی دے دربار جتے کہہ کی رہا سونے در اکھ بند کر کے کھولو نا بھئی انہیں اے بھی کیوں کیا اصل انہوں پتا سی سونے جدو تو سا اے اکھ بند کی تھی نا تو میں تو غلام ہی ہوں
تسا اکھ بند کرنی ہے، اے ظاہر دی دنیا سو جانی ہے، اندر دی دنیا تے اگے جاگ دیئے. اے اس طرح کر کے سونے تو اکھ بند کر کے اس طرح کر دینا ٹیل تیرا لگ جانا تے نام میرا لگ جانا. اس غلام نو پتہ سی سونے اکھ بند کر کے ذرا کھولو تو صحیح نا. سلیمان دی اکھ دا کمال ہے تے آپ دے غلام دی اکھ دا کمال ہے. بیٹھا سلیمان دی دربار چے تے او ملکہ بلقیس دے دربار چ بھی گئے. سلیمان نے اکھ بند کر کے کھولی تے تخت سامنے. وہ ایتھے بھی ویکھ رہا تو اتھے بھی ویکھ رہا ہے کون جڑا وقال الذی عنده علم من الکتاب. او جدے کول کتاب وچ تھوڑا جہا علم ہے تے جدے کول حضرت موسیٰ دی حضرت سلیمان دی کتاب دا علم ہے او دا آ حال ہے. تے جنہ کول محمد دی کتاب دا علم ہے انہاں دی اکھ پھر کتھے تک کام کر دی ہوے گی. اور اے نہیں اللہ دے قرآن بھئی تے نبی دے دربار وچ بیٹھا ہے. اللہ دے قرآن ایک ہور اکھ دا بھی ذکر کیتا. پڑھا قرآن. اللہ دے قرآن نے فرمایا اللہ دے نبی سلیمان دا لشکر جا رہا ایک نکی جی کیڑی بولی کیڑی بول کے کہنے لگی قالت نملۃ ایھا النمل ادخلوا یا ایھا النمل ادخلوا مساکنکم لا یحطمنکم سلیمان وجنود. اللہ دے قرآن نے فرمایا کیڑی بول کے کہنے لگی اے کیڑیوں اپنیاں بلاں دے اندر چلیاں جاؤ اپنے گھراں دے سوراخاں دے اندر چلے جاؤ. او سلیمان دا لشکر آ رہا کدرے بے خبری دے اندر پیراں تھلے نہ کچل دے ویں. لشکر سلیمان دا 3 میل تے آ رہا ایک کیڑی پی ویکھ دی ہے. رب دے نبی سلیمان دا لشکر 3 میل تے کیڑی ویکھ کے کہہ رہی ہے یا ایھا النمل ادخلوا اے کیڑیو اپنی اپنیاں بلاں چ چلے جاؤ کدھر سلیمان دا لشکر نہ روند دے. کیڑی بول کے کہہ رہی ادھروں اللہ دے نبی سلیمان بھی آ گئے. انہاں ہزاراں تے لکھاں کیڑیاں نے بچوں اونوں ہی پھڑ لیا. پھڑ کے تلی تے رکھ کے کہنے لگے تو پہ بول دی کیڑی دی اکھ ویکھ 3 میل تو دیکھ رہی ہے. تو سلیمان تیری اکھ تو بھی صدقے جاواں اونوں ہی پکڑیا تے فرمایا تو بھی بول دی. سائنس اتنی ترقی کر گئی اج تک کیڑی دی آواز ریکارڈ نہیں کر سکی. تو 3 میل تو پہ ویکھدا بھی ہے تے سندا بھی ہے. تلی تیرا کے فرما رہے تو ہی بول رہی ہے. اگر اس بات میں غور پھیلاواں کہ او ہی کیڑی کیوں تلی تے بٹھان دا کمال کی پھر اور وقت لگ جائے گا. بس کیڑی ویکھ رہے تے 3 میل تو کیڑی 3 میل تو ویکھ رہے. ہن میں اودی گل سناواں جڑا 3 میل تو کیڑی نو ویکھ لیندا اور اچھا بولیا اتنے کیڑی 3 میل تو دیکھ رہی ہے نا. اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام نے جو درد کی تھی نا رب آرینی جلوہ وکھا. اللہ فرمایا لن ترانی تو نہیں ویکھ سکتا. یہ نہیں فرمایا کوئی نہیں ویکھ سکتا فرمایا تو نہیں ویکھ سکتا. جدو حضرت موسیٰ نے فرمایا نا تو نہیں ویکھ سکتا تے عرض کیتی پھر کون ویکھ سکتا. فرمایا کوئی آوے گا ویکھن والا انج ویکھے گا ما زاغ البصر وما طغى. انہیں تے انج ٹکی ٹکی لا کے ویکھنا پھر آنکھیں جھپکنی نہیں. کوئی آوے گا ویکھن والا تو نہیں ویکھ سکتا. عرض کیتی اللہ چل بہتا نہیں تھوڑے سے. فرمایا چل اسی پہاڑ تے اپنا جلوہ اپنے جلوے دی تجلی تے جے تو پہاڑ برداشت کر جائے پھر تو ہانوں بھی دکھا دے وانگے. سلیمان علیہ حضرت موسیٰ کلیم نے عرض کی تھی یا اللہ چل ٹھیک ہے میں کراں کہ اللہ فرما پہاڑ وال ویکھ. موسیٰ پہاڑ وال ویکھ بس آئی رولا سی. یقین کرو اللہ نے فرمایا نا پہاڑ وال ویکھ جے منوں ویکھنے. مولانا روم رحمت اللہ علیہ فرماتے نے ایک لڑکا ینگ نوجوان ایک حسن لڑکی دا ویکھ کے دیوانہ ہو گیا.
وہ پیچھے پیچھے جا رہا تو انہوں کہنے لگا میں تیرا دیوانہ. انہیں کہا میرا کی دیوانہ ہے؟ میرے پیچھے میری بہن آ رہی ہو, میرے نال بھی سونی. انہیں انج مڑ کے ویکھیا, انہیں تھپڑ ماریا. انہیں کہا جو میرا دیوانہ ہوندا پھر مڑ کے نہ ویکھدا, جے دیوانہ میرا ہوندا پھر مڑ کے نہ ویکھدا. سونے پاویں ملن ہزاراں اساں نہیں یار وٹانا. اللہ فرمایا موسیٰ پہاڑ وال ویکھ. موسیٰ پہاڑ وال ویکھے, فرمایا جے کدے میرے والی ویکھدا رہندا تو پہاڑ والے ویکھ لے. اسی ہن پہاڑ نہیں تجلی وکھاواں گے, تینوں نہیں وکھاواں گے. ہن تجلی پہاڑ ہی ویکھے گا. کلیم نے جو پہاڑ والے ویکھیا نا, لمبیاں گلاں نے میں اختصار نرد کر رہا. حضرت موسیٰ پہاڑ والے ویکھیا. پڑھا قرآن. اللہ نے رجا فرمایا فلما تجلی ربہ للجبل, اللہ نے فرمایا سمی تجلی پھر پہاڑ تے رکھ دیتی. فرمایا موسیٰ پہاڑ وال ویکھ. اللہ دے نبی نے پہاڑ وال ویکھیا. فرمایا فلما تجلی ربہ للجبل جعلہ دکا وخر موسیٰ صعقا. اللہ فرمایا موسیٰ نے پہاڑ وال ویکھیا. اللہ نے پہاڑ تے تجلی رکھ دیتی. اللہ دے نبی نے جدو ویکھیا, میں اے نہیں کہندا نبی بے ہوش ہو گئے, کیونکہ جے نبی بے ہوش ہو جے امت دا کی بنے. نبی بے ہوش نہیں ہوندے, نبی بے ہوش, نبی ہوش چ رہندے. بس اللہ دے نبی پہاڑ وال تجلی ویکھی نا تے واہ رفتگی آ گئی. بھئی ایڈا سونا ویکھ کے قابو رہندا تے جلوہ رب دا ہوئے. کلیم ربانی ویکھیا تے جلوہ کنا علماء فرما دے نے کہ سوئی دے نکے دا کروڑواں حصہ, کتنا سوئی دا نکا ہوندا نظر نہیں آندا, او دے بھی کروڑ حصے کر لئیے تے وچوں ایک, انہاں کروڑ حصے چوں ایک. اللہ کریم نے اپنی تجلی پہاڑ تے رکھی. حضرت موسیٰ ویکھیا, وارفتگی آگئی, بندے مر گئے. کلیم ربانی دعا کی تھی پھر زندہ ہو گئے. ہن موسیٰ جدو تجلی ویکھ کے واپس ٹرے نا, حال کی ہو گیا, چہرے تے اتنا نور آ گیا جڑا ویکھ دے نبی نہ ہو جاندا ہے. جڑا حضرت موسیٰ نے ویکھ دے نبی نہ ہو رہا ہے. حضرت موسیٰ دی اکھ دا ہن کمال ویکھ. علماء فرما دے جڑے ویلے اللہ دے نبی موسیٰ کلیم علیہ السلام اللہ دی تجلی دا کروڑواں حصہ, سوئی دے نکے دا کروڑواں حصہ تجلی ویکھ کے آئے. اللہ دے نبی دی اکھ جے نہ کمال ہے. کالے رنگ دا پہاڑ ہوئے, کالی رات ہوئے, کالی رنگ دی کیڑی ہوئے. فرما دے نے کالے رنگ دی کیڑی نو کالے رنگ دے پہاڑ تے کالی رات دے اندر 3 میل تو ویکھ لیندے. کالی کیڑی کالے پہاڑ تے کالی رات چ 3 میل تو موسیٰ ویکھ لے. اے او دا حال ہے جڑا سوئی دے نکے دا کروڑواں حصہ ویکھے تے جڑا رحمت دی چولی چ بیٹھ کے رج رج ویکھ کے آوے تے تجلی نہیں ذات ویکھ کے آوے تے رب آکھے ما زاغ البصر وما طغى. انج ویکھے اکھ جھپکی نہیں. پھر او دی اکھ دے کیا کہنے. اللہ دے قرآن نے حضرت عیسیٰ دی اکھ